کرم یا محمد کرم یا محمد کرم یا محمد کرم یا محمد کے در پہ تمہارے غلام آ گیا ہے۔ سامعین کرام ساڈے نبیوں نے والضحیٰ دے مکھڑے والا والضحیٰ دے مکھڑے والا واللیل دیاں زلفاں والا یاسین دے شیرے والا علم نشرہ دی چھاتی والا مسلمانوں حامیم دے کنڑا والا مسلمانوں ید اللہ دے گورے گورے ہتھاں والا وجہ اللہ دے چہرے والا وما ینطق عن الہویٰ دی زبان والا ساڈے نبیوں نے ابو بکر نو عظمتاں دین والے عمر نو عزتاں دین والے علی نو شجاعت دین والے عثمان نو سخاوتی دولت دین والے اور ابو ہریرہ نو حافظہ دین والے حضرت حذیفہ نو کلے نو دعا بندیاں دے برابر گواہی دی دولت دین والے حضرت عبداللہ بن مسعود نو علم دی دولت دین والے سونے آئے وہ سارے لوگی سال بعد ایک سال دا بکری دا بچہ ہوئے ان دی قربانی کر دینے پاک نبی اپنے صحابی نو 6 مہینیاں دے بچے دی قربانی کرن دی اجازت دین والے ساڈے نبیوں نے تو اجے میرا محبوب نہیں ڈیٹھا تو اجے میرا محبوب نہیں ڈیٹھا جنوں ویکھ کے جانے شرماوے کردی چمک نہ مارے جدوں سونا متھے چوڑی پاوے جے سونا ہاتھ رکھے وچ پھلاں دے ہاتھ نال پھلاں رل جاوے جے سونا نکلے سیر کرن نو سارا گلشن سیس نواوے او سونے ادھی راتی تینے چڑھ جاوے جے سونا رخ تو نقاب ہٹاوے ایڈا حسن محبوب میرے دا جتی جھالے جلی نہ جاوے اے جملہ سنیا جے لازمی سمجھا جے آزم ایڈا آزم ایڈا ایڈا آزم ایڈا آزم ایڈا سونا ماہی آزم ایڈا سونا ماہی سانو کدرے نظری نایا نظری نایا آوے